چراغ چشت شہ اولیاء غریب نواز، بہار انجمن مصطفیٰ غریب نواز، سنو سنو میری حاجت میرے غریب نواز، میں دے رہا ہوں صدا پہ صدا غریب نواز، میں پل صراط سے گزروں تو اس طرح گزروں، ادھر ہوں خواجہ پیا اور ادھر غریب نواز، دنیا تے محبوب ہزاراں سڑ یار دا وکھرا نازے، جس دے حسن جمال دا شہرا اساں سنیا دور درازے، ولیاں دا سرتاج صداوے نبی پاک دا محرم رازے، آزم آ لجپالا ساڈا جدا نام غریب نوازے، دنیا تے محبوب ہزاراں سڑ یار دا وکھرا نازے، خواجہ خواجگاں حامیے بے کساں، التجا سن لو شاہ امم کے لیے، کر دو کرم مرشد محترم، تم کو بھیجا گیا ہے کرم کے لیے،